سانو کم از کم اپنی موت یاد رکھنی چاہیے. میں اپنی رکھا، مینو یہ بھی یاد ہوئے کہ میری بیوی نے بھی ایک دن مرنا ہے، مینو یہ بھی یاد ہوئے کہ میرے بچیاں بھی ایک دن مرنا ہے، مینو یاد ہوئے کہ میری بیٹیاں بھی ایک دن مرنا ہے. جدو موت یاد ہوئے پھر بندہ انج کردا، کیونکہ مرنا تو ہے ہی، کیوں بھی مرنا ہے کہ بولو اللہ اللہ. نام تو پرہنی نہ چھاں بندیا، نام تو پرہنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا. ہر شے نے آخر مک جانا، شے نے آخر مک جانا، ایک رہنا رب دا نہ بندیا. نہ تو پرہنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا. اج مٹی پیراں تھلے ہے، کل مٹی ہیٹھاں تو ہونا. اج مٹی پیراں تھلے ہے، کل مٹی ہیٹھاں تو ہونا. او جد پتا ہے سب نے ٹر جانا، پھر کادے لئی رونا دونا. اڈیک دیاں قبراں بندیا، اڈیک دیاں قبراں بندیا. ہر شے نے آخر مک جانا، ایک رہنا رب دا نہ بندیا. نہ تو پرہنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا. او جڑے پھل سویرے کھڑدے نے سب شاماں نوں مرجا جاندے. او جڑے پھل سویرے کھڑدے نے سب شاماں نوں مرجا جاندے. اے دعوے وعدے سب بندیاں دو پل وچ روند مٹا جاندے. اے دعوے وعدے سب بندیاں دو پل وچ روند مٹا جاندے. تو مینوں مار مکا بندیا، تو مینوں مار مکا بندیا. ہر شے نے آخر مک جانا، ایک رہنا رب دا نہ بندیا. نہ تو پرہنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا. او تو منہ چو رب رب کرنا ہے، کدی من اپنے جو کریا کر. او تو منہ چو رب رب کرنا ہے، کدی من اپنے جو کریا کر. او جو بچ قرآن دے لکھیا ہے، تو اس تے عمل بھی کریا کر. کل تین ہاتھ تیری تھاں بندیا، کل تین ہاتھ تیری تھاں بندیا. ہر شے نے آخر مک جانا، ایک رہنا رب دا نہ بندیا. نہ تو پرہنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا. میری گل تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینے تے نازل ہونے والا قرآن ہے. فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا.